الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وأصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ذلك الكتاب لا ريب فيه صدق الله العظيم ایک دفعہ صلاة والسلام پڑھو الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا جد الحسن والحسین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ حب نبی ہے مہر علی ہے حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ما بین پیا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کاملارا رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حمد و سناد بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے دو بعد صاحب صدر فاضل جلیل عالم نبیل حضرت مولانا قاری ممتاز صاحب ڈھوگر مدہ ذلہ والی مسند صدارت تشریف فرمان دیگر توڑے علاقے دے جید علماء کرام اسٹیج دی زینت اور دائیں بائیں اجتماع تشریف فرمانے اس سب میرے تو افضل نے میں علماء دا خادمہ نوکرہ اللہ منو تو انو ہمیشہ علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے محترمہ مکرم جناب چودھری مقبول ڈوگر صاحب نے میں نو حکم دیتا میں توڑی زیارت واسطے حاضر ہویاں چند کڑیاں واز کر کے میں اپنی قبر دا سامان جمع کرنا ہے اللہ تعالیٰ حق بیانی دی اور اس دوتے عمل پر ہون دی توفیق عطا فرمائے اے برخوردار محمد طارق ڈوگر نے قرآن کریم نو حفظ کیتا ہے اور اے دے والد نو بڑا چاہ چڑے ہے کہ میرے پتر نے قرآن نو سینے چ محفوظ کیتا ہے تو میں اپنے ڈیرے تے کوئی جشن کراں انہیں کوئی معمولی کتاب نہیں پڑھی انہیں وہ کتاب پڑھی ہے جڑی اللہ نے اپنے محبوب محمد تے نازل فرمائی ہے صلی اللہ علیہ وسلم اور انہاں بڑیاں خوشیاں دے چاواں کیتیاں نے اللہ کریم انہاں دی اس محبت نو جڑی قرآن دے نالے سرکار دے نالے رب لم یزل دے نالے اللہ اس محبت نو عقیدت نو خلوص نو اور آج دی محفل نو اللہ قبول فرما کے انہاں واسطے بھی خیر و برکت اور میرے توڑے واسطے بھی اللہ ذریعہ نجات بنائے تقریر تو پہلے ایک گزارش اگر قبول کر لو تو تھوڑی بڑی مہربانی ایک محفل دا ماحول بنا لو تاکہ میں تھوڑے نال جلدی نال گفتگو دا آغاز کرا یقیناً تسی حضور دے غلام ہو اے کوئی شک نہیں کہ تسی سارے حضور دی محبت لے کے آئے ہو تے محبت تھوڑے چہرے تو بھی عیاں ہو رہی ہے کہ ایتھے جڑا مسلمان بیٹھا ہے ایدہ سینہ عشق رسول نال منور ہے یقیناً تسی حضور دی غلامی اے بہارہ حاصل کر رہے ہو اگر کسی موقع تے ضرورت پہ جائے کسی گستاخ نو مارن دی اتھے بھی تسی اپنی جاننا دین تو تریغ نہیں کرو گے مار کے دسو گے اسی مصطفیٰ دا کلمہ پڑھنا بھی جاننے ہیں
تے مصطفیٰ دے گستاخ دی مرمت تے مذمت کرنا بھی جاننے ہیں یہ وچ بھی شک کوئی نہیں کہ تسی اپنی جانا رسول اکرم واسطے نچھاور کرن واسطے بھی تیار ہو اس پنڈال وچ جننے نوجوان بیٹھے نے بزرگاں نو میں تنگ نہیں کردا اپنی اپنی جگہ تے تشریف رکھو جڑے نوجوان حضور دے نا تو اپنی جانا قربان کرن والے تیار نے وہ ایک دفعہ اٹھ کے کھڑے ہو جاؤ جڑے نوجوان نے نا ایک دفعہ اٹھ کے کھڑے ہو جاؤ تو ذرا میرے قریب قریب آ جاؤ بڑی مہربانی اگے آ جاؤ شکریہ اگے آ جاؤ اللہ تعالیٰ سلامت رکھے سبحان اللہ ماشاءاللہ بڑی مہربانی تھوڑے جا قریب ہو کے بچے پیچھے کر دیو نا اٹھو بیٹا آپ اچھے بچے پیچھے چلے جاؤ سیانے بندے اگے آ جاؤ مہربانی شکریہ بھائی جان اگے آ جاؤ اگے آ جاؤ مہربانی جناب شکریہ اللہ برکت عطا فرمائے سبحان اللہ ماشاءاللہ حضرات نعرہ تکبیر جڑے بولن زندگی چی ضرور مدینے جان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مسلک حق اہل سنت و جماعت حضرات میرے تو قبل بھی تساں سلطان الخطبہ حضرت علامہ عبدالحمید چشتی گولڑوی آف خانے والا انہوں دا خطاب سماعت کیتا ہے یقیناً توڑا دل بھاگ بھاگ ہویا ہونا ہے میں بھی وعدے دے مطابق حاضر ہو کے تو انواز سنان لگا تو سب تمام تر توجہ میری طرف مرکوز رکھنی ہے تو پھر میرے موضوع کو سمجھ پاؤ گے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ایو کتاب ہے جدے اندر شک تے شبہ دی بھی گنجائش نہیں غلطی تے بڑی دور دی گل شک تے شبہ دی بھی گنجائش نہیں دنیا تے بڑے بڑے لکھاری آئے انہاں کتاباں لکھیاں کسی نے کتاب لکھی 50 ورق دی کسی نے کتاب لکھی 100 ورق دی کسی نے کتاب لکھی 500 ورق دی کسی نے کتاب لکھی 1000 ورق دی اپنے اپنے علم دی طاقت دے مطابق کتاباں لکھ دے رہے لکھن تو بعد کسی اہل علم کو لوگ نظر ثانی کروان دے رہے کہ دے وچ کو غلطی نہ ہو گئی ہوئے اہل علم اس کتاب دا مطالعہ کر کے نظر ثانی کر کے غلطیاں تو صاف شفاف کر کے واپس مصنف نو دیندے نے مصنف اس کتاب نو کمپیوٹر سے تیار کرواندا ہے پھر چھپ دیئے ٹائٹل تیار ہوتا ہے ٹائٹل دے اندر کتاب لگ دیئے وہ کتاب بازار میں چاہ دیئے لوگ اس نو خرید دینے علم حاصل کر دینے اور کتاب پڑھ دیا کتاب دے اینڈ تے ایک جملہ لکھیا ہوتا ہے اس جملے دی طرف میں تو آڈی توجہ دلانا چاہنا جنہ گوڑے کھلے کیتے نے اگر محفل دے ادب نو ملوزی خاطر رکھنا چاہو تو گوڑے تھلے کرو محبت دا مظاہرہ فرماؤ سرکار دی محفل ہے اس واسطے ادب نال بٹھا رہے ہیں کی پتہ کسی دی حاضری مقبول بھی ہو جائے تے منظور بھی ہو جائے آنکھ لگ جائے تے دیدار رسول بھی ہو جائے حضرات وہ کتاب بازار میں چاہ کے لوگوں نے خریدے نہیں مطالعہ کر دے نہیں اینڈ تک جملہ ہوتا ہے اس جملے دی طرف میں تو اڈی توجہ دلانا چاہنا اینڈ تک جملہ لکھیا ہوتا ہے اس کتاب کو پڑھنے والے اگر آپ کی نظر میں کوئی غلطی گزری ہو تو آز راہ کرم اردو بازار لاہور یا کراچی اینے نمبر ساڑی دکان ایڈریس مکمل نوٹ ہوندہ ہے سانو تسی خط دے ذریعے دسو کہ کیڑی صفحے دے ہوتے کیڑی غلطی ہے تاکہ اسی آئندہ جدو ایڈیشن چھپوائیے مزید کتاب نو غلطیاں تو صاف تے شفاف کر کے چھپوائیے کتاب دے اینڈ تے جملہ ہوندہ ہے اہل علم سمجھن گے اہل نظر سمجھن گے کتاب دے اینڈ تے جملہ ہوندہ ہے کہ اس کتاب کو پڑھنے والے اگر آپ کی نظر میں کوئی غلطی گزری ہو تو آز راہ کرم ہمیں اس پتے پر ارسال کرے تاکہ اندھا ایڈیشن میں یہ غلطی نہ چھپ سکے صدقے جامعہ کائنات دے رب تو
اللہ نے کوئی 5 سپارے بیان کر کے گل نہیں کی تھی، 10 سپاریاں تو بعد گل نہیں کی تھی، 15 یا 20 سپاریاں تو بعد گل نہیں کی تھی، 30 سپاریاں تو بعد گل نہیں کی تھی، اجے قرآن دی ابتدا ہے تو فرماندا ذالک الکتاب لا ریب فیہ، اینو پڑھن والیا دھیان نال پڑھی، غلطی تے بڑی دور دی گل ہے، اے دے اندر شک تے شبہ دی بھی گنجائش کوئی نہیں، شک تے شبہ او دی بھی گنجائش کوئی نہیں، کیوں؟ الا ریب، اینو نازل کرن والا خدا ہے تے جدے تے نازل ہوئی ہے او مصطفیٰ ہے تے جڑا لے کے آیا وہ جبریل امین ہے۔ حضرات دنیا تے بڑے بڑے لکھاری آئے، انہاں کتاباں لکھیاں، انہاں لکھاریاں وچ ایک بہت بڑا ولی کامل حضرت جنید بغدادی علیہ رحمہ، انہوں نے ایک کتاب لکھی تصوف و معرفت ہوتے، 10 سال لکھ دے رہے، توجہ ہے، میں توانو تواڈی مرضی دے مطابق چاشنی پیش کراں گا، لیکن تھوڑا جا تسی اے میرے ابتدائی گفتگو نو سمجھو، میں تواڈے مزاج تو بڑا قریب تو واقف ہوں، توجہ دیو۔ حضرت جنید بغدادی رحمت الرحمن نے کتاب لکھی، 10 سال لکھ دے رہے، 10 سال لکھن تو بعد 10 سال اس کتاب کی نظر ثانی کر دے رہے کہ میرے کو اے دے وچ کوئی غلطی نہ لکھتی ہوئے، کوئی ایسا جملہ، کوئی ایسا فکرہ، کوئی ایسی گل نہ لکھی گئی ہوئے جڑی غلط ہوئے، میں چھان بین کرا۔ 20 سال گزر گئے، اگلے 10 سال اس خیال چ گزارے انہوں میں چھپوا کے منظر عام تے لے آما کے نہ لے آما، انہوں چھپواما کے نہ چھپواما۔ 30 سال بعد اس کتاب نے ایک بیگ وچ بند کیتا، بند کر کے اپنے مرید نو بلایا، مرید نو آکھیا بیگ اٹھا، انہوں سمندر یا دریاچ انہوں پھینکیا، مرید نے بیگ چکیا تے بڑا ہلکا، بہت ہلکا بیگ وچ کتاب سی، مرید نو نہیں علم اس کتاب دے متعلق، وہ بیگ اٹھایا تے لے کے چلا گیا سمندر دے کنارے، انہیں پھینکیا، فوری کتاب نیچے چلی گیا، وہ بیگ نیچے چلا گیا، پانی دے اندر ڈوب گیا، نیچے چلا گیا۔ مرید بڑا حیران ہویا کہ بیگ اٹھان میں تے بہت ہلکا سی، انہوں پانی تے پھینکیا، انہوں تے تیرنا چاہیے دا سی، لیکن یہ نیچے چلا گیا۔ یہ اندر ایسی کیڑی وزنی چیز سی جڑی فوری طور تے انہوں نیچے لے گئی، اٹھان میں تے بہت ہلکا سی۔ مرید پریشانی دی عالم اپنے شیخ کامل حضرت جنید بغدادی علیہ رحمہ دی بارگاہ واپس آیا، آگے کہنے لگا حضور گل دی سمجھ نہیں آئی، فرمایا کہا دی حضور وہ جڑا تسا میں بیگ دیتا سی نا وہ میں لے کے گیا، وہ میں پانی دی سپرد کیتا ہے، وہ فوری نیچے چلا گیا ہے، اٹھان میں بڑا لگا سی، چاہیے سی تے تیرتا، لیکن وہ فوری نیچے چلا گیا ہے۔ حضور اس بیگ وچ کیڑی ایسی چیز سی جڑی پھینکن وچ بہت وزنی ہو گئی ہے، اٹھان وچ بہت ہلکی ہے۔ فرمایا اس بیگ دے اندر ایک کتاب سی جڑی تصوف تے معرفت دے علوم تے میں لکھی سی، 10 سال لکھدا رہا، 10 سال نظر ثانی کردا رہا، 10 سال اس خیال چ گزارے نے چھپوا کے منظر عام تے لے آواں کہ نہ لے آواں۔ فرماندے نے 30 سالاں تو بعد جنید بغدادی اس نتیجے تے پہنچیا ہے کہ جنی دیر تک اللہ دا قرآن باقی ہے انی دیر تک کسی ہور کتاب دی ضرورت ہی کوئی نہیں، جنی دیر تک اللہ دا قرآن باقی ہے انی دیر تک کسی ہور کتاب دی ضرورت ہے کوئی نہیں، چونکہ ہر شے دا علم قرآن کے اندر ہے، ہر چیز دا فکر قرآن کے اندر ہے، جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال دا ذکر قرآن دے اندر، جنوب دا ذکر قرآن دے اندر، معرفت یا باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر، ماں باپ دا ذکر قرآن دے اندر، چند
سورج تے ستاریاں دا ذکر قرآن دے اندر، پہاڑ بلندیاں تے چوٹیاں دا ذکر قرآن دے اندر، دریا سمندر تے طغیانیاں دا ذکر قرآن دے اندر۔ حضرات توجہ دیا جائے، مکے دیا بھاتا قرآن دے اندر، مدینے دے نظارے قرآن دے اندر، جہنم دے انگاریاں دیا گلاں قرآن دے اندر، جنت دے نظارے قرآن دے اندر، نبیان دا ذکر قرآن دے اندر، صدیقہ دا ذکر قرآن دے اندر، شہیدان دا ذکر قرآن دے اندر، ولیاں دا ذکر قرآن دے اندر، انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن دے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر، موت دا ذکر قرآن دے اندر، قبر دا ذکر قرآن دے اندر، قیامت دا ذکر قرآن دے اندر، محشر دا ذکر قرآن دے اندر، ہر چیز دا علم قرآن دے اندر ہے۔ کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں عداوہ بڑھ کے نازل ہویا ہے۔ ہائیس کھولو تھوڑی جو ہائیس، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چاہیا یا ہر چیز دا علم قرآن کے اندر ہے۔ کہ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں عداوہ بڑھ کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، جڑی تسی چپ کر کے سنبھال کے رکھی ہے نا سبحان اللہ، وہ بھی قرآن وچ ہی ہے۔ اے جڑے بندے بولن دے نا اللہ انہاں نو مدینے پہنچائے۔ اے نہیں میں کہنا ایسے مہینے اجے ٹکٹاں تے کھلیاں نے تے تسی کہیں جاؤ گے، اے نہیں میں کہنا ہے۔ تسی بھی پتر نہ آکھیا کرو، نقیب آندے نہ جڑا ہن سبحان اللہ کے ایسے مہینے مدینے جائے، اے نہ آکھیا کرو۔ اے پتہ نہیں منظوری کدوں ہونی تے جلسے وچ بندہ ایں دے جملے کہہ کے پھر ہونا پیندا ہے۔ اے دعا کرنا زندگی چ رب تانوں ضرور مدینے بلائے، مکے بلائے ہیں۔ تے اس وچ جڑے بولن دے او مینوں بڑے چنگے لگدے، جڑے نہیں بولدے میرے لو فوت بھی ہو جان، مینوں کہدی ٹینشن۔ تے جڑی میں تانوں پیار نہ تقریر کرنی سی نا وہ گئی جے مک، اے گوڈے تھلے کر لو نہیں تے وڈ کے رکھ لو، جے جاندیاں جوڑ کے نہ جاواں تے تاں گل کرے آ جے، الفی تے پنڈوں لب ہی جانی ہے تو دے نال جوڑ لیں گے، نہیں تے گوڈے تھلے کرو تے سانوں ہو کے بولو تے تھوڑا جے محبت مظاہرہ فرماؤ تے سارے ہی بولو سبحان اللہ ہیں۔ تواڈے نال ہن تھوڑا جا مزاح بھی ہو گیا تے ہن تواڈے نال گل ایک ہو گئی ہے تے تسی مسکرا پے ہو تے بندے تسی چنگے ہو، اللہ تانوں عزت عطا فرمائے۔ تے سارے بولو، جڑا بندہ ہونا نہ بولیا میں تقریر چھڈ کے تے کول آ جانا ہے، اونوں میں کھڑا کرنا ہے، دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی پورا سننا ہے۔ تے اپنا کام خراب نہ کریا جے، آ جڑے نیڑے نیڑے بیٹھے ہو نا تہاڈا کام ذرا ڈبل بولنا چاہیے، اچھی طرح بولو سبحان اللہ۔ حضرات ہر چیز کا علم قرآن دے اندر ہے تے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دی نعت بن کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ نو جہاد تے لے کے جان تے ذکر قرآن دے اندر، حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر، حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر، حضور احد دے اندر ذکر قرآن دے اندر، حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر، حضور مکہ دے اندر ذکر قرآن دے اندر، حضور مدینے دے اندر ذکر قرآن دے اندر، حضور سفر دے اندر ذکر قرآن دے اندر، حضور پہاڑ دے اتے ذکر قرآن دے اندر، حضور غار دے اندر ذکر قرآن دے اندر۔ حضرات میرا نبی بستر تے ذکر قرآن دے اندر، حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر، حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر، میرے نبی اپنی زلفاں نو تیل لگان تے ذکر قرآن دے اندر۔ حضرات میرا نبی معراج دی شب لامکاتیاں بلندیاں تے جائے تے ذکر قرآن دے اندر۔ سارے نبیوں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑ کے شراپہ نور بن کے اس کائنات میں تشریف لے آن دے اللہ ذکر قرآن دے اندر۔ نعرہ لانا ہے تو پھر ہاتھ ہونا ایتھے تسینہ ہوئے ایتھے، ایدہ مانا یہ وے حضور میں بھی حاضر ہاں، حضور میں بھی حاضر ہاں، حضور میں بھی حاضر ہاں۔ جیڑا حاضر ہے ہوتے حاضری لوائے نا، لبیک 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 یا رسول اللہ لبیک، نعرہ رسالہ۔
حضرات توجہ ہوئے بڑی قابل غور، سارا قرآن میرے مصطفیٰ دیاں اداواں بن کے نازل ہویا ہے۔ اور میں کہ جملہ کہنے لگا ویکھو تواڈے چ سبحان اللہ ایمان والے کنے بول دینے، قرآن میرے نبی دیاں اداواں دا نام ہے۔ حافظ تارک نے کوئی معمولی کام نہیں کیتا، انہیں مصطفیٰ دیاں اداواں نو یاد کیتا ہے، حضور دیاں اداواں نو یاد کیتا ہے، حضور دیاں شاناں نو یاد کیتا ہے۔ تے شاناں او جڑیاں میں تسی بیان کرنے آؤ نہیں، او شاناں یاد کیتیاں نہیں جڑیاں خدا نے بیان کیتیاں ہیں۔ کیڑا قرآن انہاں یاد کیتا ہے جدیاں شداں آئیاں مصطفیٰ دی شان دے اندر، جدیاں مداں آئیاں مصطفیٰ دی شان دے اندر، جدیاں زیرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر، جدیاں زبرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر۔ رومی کشمیر تاجدار کھڑی میاں محمد بخش رحمت الرحمان نے بڑے کمال دی گل کر کے آکھی ہے، کھڑی دا تاجدار بول کے آندہ ہے، اے شداں مداں اے زیرہ زبیرہ، شداں مداں تے زیرہ زبیرہ، سب شانی نبی وچ آئیاں، اویاما لوگا خبر نہ کہائی، اتے خاصا رمضان پا آئیاں، اویاما لوگا اے خبر نہ کہائی، آما لوگا اے خبر نہ کہائی، اتے خاصا رمضان پا اے پائیاں۔ اچھا تو تھوڑا جا میں عقیدے دی ترجمانی واسطے اترن لگا، دل و دماغ سے جگہ دیا جے میری گلاں نو۔ قرآن ہے کی یہ نور کی ہے، نور تے جنہیں کلیا او کی ہے نور، تے جنہیں لے آندہ ہے او کی ہے نور۔ انہوں بڑی اہم گل ہے، کلام بھی نور، جدہ کلام ہے او بھی نور، جنہیں لے آندہ ہے او بھی نور، تے جدے تے نازل ہویا ہے ادھے بولے ہو لگتا ہے ادھیاں چھ اختلاف ہے، ہو سکتا کوئی مولوی آندہ ہوئے نہیں جی نبی تے ساڑھے جا بشر ہے۔ ایک مولوی نے مینوں بھی آکھیا، انہیں کیا ایڑا تجھے نبی پاک نو نور مان دے ہو نا، اے نور کوئی نہیں، نبی تے ساڑھے جا بشر کھاندہ پیندہ سوندہ بیندہ جاگدہ ہاتھ پیر کان سب کچھ ساڑھی طرح ہی ہے، تے نبی انسان ہے، اسے بھی انسان ہے۔ تو میں کہا مولوی جی تواڈے ابے تے بھی دو ایتاں قرآن دیاں نازل ہو جانیاں چاہیے سن، چونکہ نبی تواڈے ورگا ہی ہے۔ سبحان اللہ، تواڈی ویسے ہولی بڑی نکلی جی، تو نبی دے گستاخ دی مرمت ہوئے نا تے مذمت ہوئے تو انہوں تے خوشی چڑھنی چاہیے، تے گستاخ نو اندروں حجے پیرے ہوندے نے، بول نہیں سکتا، اندروں مر گیا ہوندہ ہے، یہ کی میں سن لیا ہے، تو انہوں تو اچھی بولنا چاہیے اس ٹائم۔ سبحان اللہ، تسی تے سارے اپنے بیٹھے ہو ہیں۔ اچھا ہن نبی پاک دے متعلق توجہ میرے حال دیا جے، میں جے گل کچی کرانا تو میں نے تسی پوچھ سکتے ہو کیا گل کتھوں کی تھی، میں دلیل نال گل کر رہا جی۔ نبی پاک تے صرف بشر نے، میں کہا مولوی جی قرآن نازل کتھے ہویا ہے، اندر نبی پاک تے، تو میں کہا نبی پاک تے بشر نے، تے کلام نور ہے، نبی تے ٹھہر کنج گیا ہے، میرے توڑے تے نازل نہیں ہویا۔ مولوی جی توڑے ابے تے کوئی ایت نازل نہیں ہوئی، تسی بھی تے بشر ہی ہو۔ اے انہیں پاکستان چ پیر بیٹھے نے، داتا صاحب تو وڈا کو پیر ہے تے اونا تے نازل نہیں ہویا، غوث پاک تے نازل نہیں ہویا،
اور حضور دے دور میں سننا حضرت ابو بکر حضور دے خلیفہ نے مرید نے غلام نے ابو بکر صدیق تے نازل نہیں حضرت عمر تے نازل نہیں حضرت عثمان تے نازل نہیں انہاں تے نہیں کیا نبی ساڈے ورگے اسی نبی ورگے ہاں 14ویں صدی دا ملا کہ نبی میرے ورگا تے میں نبی ورگا میں کیا ملا بوتی سنبھال تو تے اپنے ابو ورگا نہیں ہو سکتا تو میرے محمد ورگا کیویں ہو سکنا ہے سرکار سرکار اچھا کہ جملہ اور تو آڑے لئی اچھا انہاں مولویاں کدی نہیں آکھے ابو جال ساڑھے ورگا تسی ابو جال ورگے چوئی صاحب تسی لوکاں دے پریا پنچایت دے فیصلے کرنے والے لوگ بیٹھے ہو اللہ تو انہیں عزت عطا فرمائے برکت عطا فرمائے ہیں تسی بھی سارے پریا پنچایت بہن والے لوگ ہو اور سارے عزت دار ہو کدی تسا کسی مولوی کو سنیا ہوئے کہ انہیں کیا ہوئے کہ اتبا میرے ورگا تو میں اتبا ورگا شہبہ میرے ورگا تو میں شہبہ ورگا ابو جال میرے ورگا تو میں ابو جال ورگا انہاں نو جدوں ویکھو کہن کہ نبی ساڈے ورگا تسی نبی لکھ دی لعنت ہوے نبی دی برابری کرن والے ہو اوتھے تے جبریل ورگے بھی غلام تے خادم بن کے ہاتھ بن کے ہیں جبریل ورگے تے تیری کی حیثیت ذات دی کوڑ کڑلی تے چھتیراں نو چپے ہیں مرد کی تھی میرے پاک پروردگار قرآن کتھے نازل کی تھی رب کائنات نے فرمایا میں اپنے نبی تے نازل کی دے اللہ اندر جے میں قرآن نو پہاڑا تے نازل کر دا علماء میرے نالو بہتر بیان کر دینے سنو ذرا اللہ فرما دے اگر اس قرآن نو میں پہاڑا تے نازل کر دا پہاڑے دا بوجھ نہیں سن چک سکدے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے پہاڑا دے اندر اتنی طاقت نہیں کہ میرے کلام نور دا بوجھ برداشت کر لینا اے مولا پھر کتھے نازل کی تائی فرمایا میں اپنے آخری نبی دے قلب تے نازل کی تے اللہ کنے 5 سپارے فرمایا نہیں اللہ 10 سپارے فرمایا نہیں اللہ 20 سپارے فرمایا نہیں اور اللہ کہا 30 سپارے میں اپنے یار دے قلب تے نازل کیتے نے یا اللہ نبی تیرا بشار ہے کلام تیرا نور ہے میرے جملے نو سٹ نہ پایا جے حضرات میرے آن دا سفر ضائع تے برباد نہ کریا جے جملے نو سمجھو اے مولا نبی تیرا بشر ہے کلام